شیرو ایویں لبیک دا نعرہ لانا ہے لگ پتہ جائے کشمیر دے مسلماناں نو کہ آیا جی آیا غوری میزائل آیا، آیا جی آیا غزنوی آیا، این کہنا ہے کہ نہیں شاہین آیا، خطف آیا، او ابدا نہیں آیا، او خطف آیا، او شاہین آیا، او خالد ٹینک آیا، اور درار ٹینک آیا، اور پاکستان دی بہترین فوج آئی، تے پیچھے نال محمد عربی دے شیر بھی آئے، تے لبیک پارے بھی آئے۔ آقا دا دین تخت لے آکے اے ضرور جناب اعلیٰ سی کریں گے یہ اس ملک کے اندر کوئی آقا دی عزت دے ڈاکہ نہیں مارے گا، حضور دی نمو سے سادت دے حملہ کوئی نہیں کرے گا، دھیاں بہنا چونکہ جی نہیں اُلر گیا، شام چیتیاں بوسیاں برما فلسطین تے کشمیر دیا رونیاں بیٹیاں جناب اعلیٰ آوازہ داریاں نے جناب دیوارن کرنا کے سنیاں نے ہے کوئی محمد بن قاسم دا غلام، ہے کوئی صلاح الدین ایوبی بننے والا، ہے کوئی محمد بن قاسم دے نقشے قدم پہ چلنے والا، لیکن کون بولے اتنے ریاست مدینہ دے نام تے ووٹ لے کے اور جناب علیہ حضور دے دین تے پہنے دیوان نکل آئے ہتھکڑیاں لا کے تے جناب علیہ دھمکیاں دے دینے کہ مولویوں پاس آ جاؤ اندر کر دیا گے میں کسی حضور دے غلام اسانی آقا دی عزت وستے حضور دے دین وستے گردن ادھر کٹ لو پھر بھی حاضر، آقا دے دین وستے ادھر کٹ لو پھر بھی حاضر، آخری دم تک کہیں نعرہ لا دے رہاں تاجدار ختم نبوت نہیں دونوں ہاتھ چکے تیسری بار کہ تو زندہ بادی آواز آئے فراز دے سوروں تک بھی آواز جانی چاہیے، آلے تے سارے انہیں حمیتیہ تک آواز جانی چاہیے کہ جناب آقا دے غلام رات اس پیر اپنے محبوب نے کے وفار کر رہے ہیں، دونوں ہاتھ چکے ذرا بولیے تاجدار ختم نبوت